خلیفہ اول امیر المومنین جناب سیدنا ابو بکر صدیق دا ذکر کرانگا۔ ہے کون ابو بکر صدیق جڑا میرے نبی دا بچپن دا یار جڑا میرے نبی دے لڑک پن دا یار جڑا مزار دا بھی یار جڑا غار دا بھی یار جی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جڑا میرے نبی دا دل بر جانی ہے جنہیں میرے نبی نال پیار کیتا ہے جنہیں میرے نبی نال عشق کیتا ہے میرے نبی نے 40 سال تو بعد مکے دیاں پہاڑاں دے اعلان کر چھڑے آئے فرمایا مکے آلیا میں اللہ دا آخری نبی بن کے آیا میں اللہ دا رسول بن کے آیا میں اللہ دا پیغمبر بن کے آیا تھوڑے رب جھوٹے نے میرا اللہ سچا ہے نا جملے سننے نہیں جناب مصطفیٰ نے مکے دیاں پہاڑیاں جے اعلان کیتا ہے آواز مکے دیاں پہاڑیاں جے گونجی ہے آواز گونج دی رہی ہے تو ہی تا اعلان ہوندہ رہا ہے مکے دے لوگ پریشان ہو گئے ابو جہل نو آگ لگ گئی ہے اتبا شیبہ نو آگ لگ گئی ہے آندہ میرا بھتیجا ہو کے چاچیاں دے سامنے کھلو گیا اتو آواز آئی منکرو چپ کری جا سانو پتہ نہیں محمد ساڈا نبی ہے کیا بات ہے مصطفیٰ میرا پیغمبر تے نبی بن کے جا رہے آئے حضرت ابو بکر صدیق یمن گئے ہوئے نے تجارت دا قافلہ لے کے گئے نے بچپن وچ بھی یار جوانی وچ بھی یار وقت گزردا جا رہے آئے ادھروں مکے دے اندر نبی نے اعلان نبوت فرمایا ہے ابو بکر تجارت دا قافلہ لے کے یمن گئے نے بابا جی جدو یمن چوں واپس آ رہے نے رستے وچ عیسائیاں دا گرجا گھر آیا ہے عیسائیاں دے پادری نے ویکھیا ہے کہن لگا اس نوجوان نو میرے سامنے لے گیا جدو جناب ابو بکر پادریاں دے حجرے جگے نے پادری کہن لگا تیرا نام کی ہے کتھے دا رہن والا ہے جناب ابو بکر فرمانے نے میرا نام عبداللہ ہے ابو قحافہ دا پترا مکے دا رہن والا او بزرگ کہن لگے ابو بکر منو یہ جی پیا لگدا ہے تو عام بندہ نہیں تو عام آدمی نہیں جنابی ابو بکر نو کہن لگے ابو بکر اپنے پیڑ تو کپڑا ہٹا جنابی ابو بکر نے پیڑ تو کپڑا ہی اٹھایا ہے پادری نے جدو نشانی ویکھیے ہاتھ بن لے رہے انہیں آکھیا ابو بکر ساڑیاں کتاباں دستیاں نے مکے اندر ایک اللہ دا نبی آ رہا ہے اساں تورات بھی پڑھی اساں انجیل بھی پڑھی ہے اساں زبور بھی پڑھی ہے کتاباں دس گئیاں نے ویلا قریب آ گیا ہے مکے دے اندر ایک چن نمودار ہوئے گا ایک نبوت دا ستارہ پھٹے گا او نبی مکے آن والا ہے ابو بکر میں کتاب اندر نشانی پڑھی ہے اس نبی نے جدو اعلان نبوت کرنا ہے جیڑا پہلا عہدے دے ایمان لے کے آئے گا عہدی ناف دے نال قتل ہونا ہے او تو اور نشانی تیرے اندر ہے اور نشانی تیرے جسم اندر ہے جا ابو بکر تنو مبارک ہوئے جملے سننے رہی جا ابو بکر تنو مبارک ہوئے نشانی تیرے اندر موجود ہے جدو مکے جائے گا
ہو نبی تیرے سامنے اسلام پیش کرے گا، ابو بکر انکار نہ کری، ابو بکر ڈولی نہ ہو دا کلمہ پڑھ لینا آئی، ساڑیاں کتاباں دستیاں نے محمد بھی سچا ہے، ابو بکر بھی سچا ہے۔ رب کعبہ دی ایزادی قسمیں جملے لے جایا رے، جناب ابو بکر صدیق نی گل سنی مکے آگئے، جدوں مکے دیاں پہاڑیاں چ داخل ہوئے نے، ابو جہل سامنے آیا ہے، اتبا سامنے آیا ہے، شیبہ سامنے آیا ہے، آندا اے ابو بکر تیرے جان تو بعد تیرے یار نے بڑا بڑا گل کر چھڑیا، بڑی بڑا اعلان کر چھڑیا، یار آن تے انج دے آن، سجن آن تے انج دے آن۔ ابو بکر فرما لگے ابو جہل کی پیایا نائے گل کھول جلدی کر، ہاندہ ابو بکر جدوں تو یمن گیا ہے تیرے سجن نے مکے دی پہاڑی تے کھلا کے اعلان کر چھڑیا ہے، میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا رسول ہاں۔ اوے درد دل لے کے جمعے وچ بیٹھ لیا، جنابی ابو بکر نے فرمایا تسی کی آندے ہو؟ آندے نے اسی آنے ہاں، اے جھوٹا ہے، اے ساڑیاں ربانو جھوٹا آکھ گیا ہے۔ فرمایا پیشایوں جو اور کوئی آندہ تے نہ مندا، جو سجنا کہہ چھڑیا ہے سجنا من لیا، جو یار نے اعلان کر چھڑیا ہے میں پتھر کھاواں گا یار نہیں چھڑاں گا، میں مینے سہ لواں گا یار نہیں چھڑاں گا۔ اوتھے ابو بکر آندے ہونے نے جے کری یار دے ناندا ملے تانا، جے کر یار دینا دا ہے ملے تانا، جولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دینا دا ہے ملے مینا، جولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دینا دی ہے ملے سولی، جے کر یار دینا دی ہے ملے سولی، جھوٹا لے لئیے پیشاں ہٹیے۔ جناب ابو بکر صدیق جدوں گل سنیے دوڑ کے نبی وال گئے نے، عرض کیتی سونیا میں سنیا ہے تساں اعلان نبوت فرمایا ہے، میرے نبی نے فرمایا ابو بکر میں سچ پہ آیا نا، میں اللہ دا نبی بن کے آیا ہاں، میں اللہ دا رسول بن کے، ایتھے جملے سننے نہیں، میں اللہ دا پیغمبر بن کے آیا ہاں۔ جنابی ابو بکر نے ہاتھ جاڑے، عرض کیتی سونیا انہاں لوگاں نے دلیلاں منگنیاں نے، انہاں لوگاں نے مسئلے بنانے نے، انہاں لوگاں نو دلیلاں دینیاں پینیاں نے، میرے نبی نے فرمایا ابو بکر انہاں نو دلیلاں میں دے لواں گا، تو دس تینوں میں دلیل دینی ہے یا یمن دا بزرگ تینوں دس گیا؟ ابو بکر زمین تے ڈگ پے نے، محمد یا قدمانوں پھڑ کے آندے سونیا یمن دور مکہ دور سونیا مسافت بھی بڑی ہے،
کملی والیا کوئی ذریعہ بھی کوئی نہیں, میرے تو پہلا آیا بھی کوئی نہیں, اس گل دا پتہ بھی کوئی نہیں, سونیا گواہ بھی میں ماں, شاہد بھی میں ماں, حضور ہجے میں تے گل نہیں کھولی, تھانوں کنے دسیا یمن دے بزرگ دی گل, میرے نبی نے فرمایا ابو بکر جس رب نے مینو نبی بنایا ہے ان مینو خبراں وی دے چھڈیاں نے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تحقیق. اے جے شان جناب ابو بکر صدیق دی, کو بولے نہ بولے او دی مرضی, یار غار دی شان نرالی ہے. حضور نے فرمایا انہاں نوں تے میں قائل کر لاں گا, تو دس تو کیویں ہونا ہے؟ او یمن والے بابے دی گل میں سناواں کہ تو سنانی؟ اوتھے جناب انج ہتھ بنے, حضور کلمہ پڑھاؤ. ہن جان بھی تہاڈی ہے تے ابو بکر بھی تہاڈا ہے, ہن ہر چیز تہاڈی ہے. ابو بکر دی ہر چیز تہاڈی, انج محبت, انج پیار, انج غلامی. رب کعبہ دی عزت دی قسم ویکھو, اے جمادی ثانی ہے جناب ابو بکر صدیق دے وصال دا مہینہ. میں تاں ذکر چھیڑیا کہ ایڈیاں قربانیاں دین والے یار خود پتھر کھادے, خود مینے سے. حضرت ابو بکر صدیق جدو ایمان لے کے آئے 40,000 دینار سن آپ دے کول, یہ بہت وڈی رقم بندی. 40,000 دینار حضرت ابو بکر صدیق دے کول سن, خزانے وے سن. آپ نے 40,000 دینار حضور دے قدمہ چ لیا کے رکھ چھڑے. سوکھی گل ہے, سوکھی گل ہے, بہت اوکھی گل ہے, کہنی سوکھی ہے. بندے اتنے دین لگے سوچتے ہیں اینے دئیے کہ اینے دئیے, جے اینے دیاں گے تو گھاٹا نہ پی جائے. اللہ دی راہ چ دتیاں نہیں گھاٹے پیندے, کہ پیندے نے؟ پیندے نہیں. توجہ کریا جے. ایک دن نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو بڑا پیار سی جناب ابو بکر نال. مدینے جدوں آئے نا, گل سنیو, تے آپ نے جڑا آپ دا ذاتی کام ہوندا سی نا, وہ آپ حضرت ابو بکر صدیق نو آندے سن. گھوڑا تیار کرنا ہے, اونٹ تیار کرنا ہے, نبی پاک حضرت ابو بکر نو آندے سن. گھر دا کوئی ذاتی کام ہونا تے حضرت ابو بکر دی ڈیوٹی لگنی. بڑے کلوز سن, بڑی محبت بھی سی. توجہ کریو, جدو مدینے آئے نا جی, گل بڑی سنن والی. حضرت مولا علی دے بھائی سن, حضرت عقیل انہاں دا نام سی, سکے بھائی سن حضرت مولا علی دے. حضرت عقیل نے کلمہ پڑھیا, نوجوان سن, ینگ سن. وہ جدو نبی پاک نے کوئی گل کہنی نہ تے حضرت ابو بکر صدیق اٹھ کے کام کرن لگ پینا. حضرت عقیل دے دل وچ خیال آیا بھی جیڑا کام حضور کہندے نے, اے بابا ہی کردا ہے, اے ہی اٹھ کے کردے نے, تے میں کیوں نہ کراں؟ اے نہیں بھی بغض سی آپ نال, انج محبت سی بھی میں بھی کام کراں حضور دے, حضور مینوں بھی کہن. گل بڑی سنن والی نویں گل دی تے انشاءاللہ فائدہ دے گی. حضرت عقیل مولا علی دے سکے بھائی, ہن نبی پاک نے جیڑی گل کرنی, حضرت ابو بکر صدیق اٹھ کے تیاری کرن لگ پینی. گل کی ہونی کہ نبی پاک نے کوئی کام کہنا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھن لگنا, تے حضرت عقیل نے آکھنا تسی بہ جاؤ, میں آپ ہی کرنا. تسی اس گل نوں ذرا گہرائی نال سننا جے. تسی بہ جاؤ, میں آپ ہی کرنا, کہ میں اگے اگے ہو کے میں حضور دے کام کراں. انہاں نوں حضور کیوں کہندے نے؟ میں گھر والا میں نبی پاک دا. کئی باری بندے سوچتے ہیں یار میں گھر والا تو مینوں تھوڑی ویلیو دے دینے, بندہ باہروں آندا تے اینوں زیادہ ویلیو لبدی, اینوں زیادہ پیار کردے نے, اور نچوڑ کڈن لگا جے. گل سمجھیو. حضرت ابو بکر صدیق جدوں اٹھنا نا کوئی کام نبی پاک نے, تو انہاں کہنا بہ جاؤ تسی, میں کر لینا وا, بٹھا دینا. ایک دن نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا معمول سی کہ آپ جمعے والے دن نا مسجد دی صفائی کرتے سن. کی کرتے سن؟ اے لو گل سن جائیو, مسجد دی صفائی کرتے سن. جمعے والے دن آ کے صفائی کرنا, تے سب نہ پہلا آنا حضرت ابو بکر صدیق نے, تے بابا جی صفائی کر کے نا مسجد دی, تے پہلی صاف چ ہاتھ بن کے بہ جانا. آن لگی جی گل. جمعے والے دن مسجد دی صفائی کر کے تے کتنے بہنا؟ پہلی صاف سے. اور اسلام بھی شریعت بھی آندی کہ جڑا پہلا آوے وہ پہلی صاف سے بہے, تے کوئی بندہ انہوں اٹھا سکتا. اے سنیو گل. ہون آپ نے صفائی کی تھی پوری مسجد دی, حضرت ابو بکر صدیق نے پہلی صاف سے بہ گئے, میں کول ہو کے حضور دی گل سناں گا.
ਦੂਰ ਹੋ ਕੇ ਗੱਲ ਸੁਣਨੀ ਹੋਰ ਹੈ। ਚਿਹਰਾ ਨਾ ਲੱਭਦਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਗੱਲ ਦਾ ਸਵਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਚਿਹਰਾ ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੋਵੇ, ਚਿਹਰਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਹੋਵੇ, ਵਦੂਹਾ ਚਿਹਰਾ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਵੀ ਵੇਖਾਂਗੇ। ਤਵੱਜੋ ਜ਼ਰਾ ਗੱਲ ਵੱਲ ਕਰਿਓ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਲੁਤਫ ਆਏਗਾ। हज़रत अकील आए, मौला अली ना वो दरवाजे ते खड़े सन बाहर। हज़रत अकील आए तो हज़रत अकील ने आके ना हज़रत अबू बकर सदीक ने फरमाया उठो हाँ इथों, इथों उठो हाँ। हज़रत अबू बकर सदीक ने गुस्सा नहीं किया या ये नहीं आख्या भी मैनू तू कौन आ उठाने वाला, मैं बजुर्ग किदों का कलमा पढ़िया सी, इंज किया उंज किया, मैनू उठ। हज़रत अबू बकर सदीक उठ खलोते, जी साहबजादा हुक्म करो, पीछे चलो तुसी। हज़रत अबू बकर सदीक दूसरी साफ च, दूसरी तो तीसरी, तीसरी तो चौथी, चौथी तो पंजवीं, सतवीं साफ च ना जाके हथ बन के कहते ने हजूर इत्थे बह जावां जे तुहाडा हुक्म होवे ते। गल सुनियो हुण, इत्थे कोई बंदे नूं उठाओ हाँ भला, जे इत्थे कतल ना हो गए तो गल करियो, ते जे कोई माड़ा बंदा तगड़े बंदे नूं उठा छड्डे ते उस जगह तो वो तो फिर मसीते आ ही नहीं सकता, सारी जिंदगी मस्जिद च आ ही नहीं सकता। हज़रत अबू बकर सदीक नूं हज़रत अकील ने पहली साफ च उठाया, फरमाया तुसी पीछे जाके बहो। हज़रत अबू बकर सदीक उठे तो पिछली साफ च जाके बह गए। जुम्मे का दिन सी, हज़रत अली ने सारा मंजर वेख लिया। जुम्मा हो गया, जुम्मे तो बाद ना हज़रत मौला अली नबी पाक दे कोल आया, आके अर्ज़ की हजूर अकील नौजवान है, इन्हें थोड़ा जहा समझाओ। नबी पाक ने फरमाया अली की होया है? उन्हें सारी गल दसी भी इंज ने हज़रत अबू बकर सदीक ने किया, उन्हें पहली साफ च उठा के तो पीछे बिठा छड़िया। नबी पाक सारी गल सुनते रहे तो हजूर ने शिकायत हज़रत अकील की लाते पे सन मौला अली। हज़रत अकील आलू नबी पाक ने नहीं पूछया, हजूर ने पूछया अली मेरे अबू बकर का की रवैया सी? हाय हाय हाय, पता सी ना उस्तादा नूं पता हुंदा शागिर्दां दा भी किस रवैये का मालक। मेरे अबू बकर ने कोई गल तो नहीं की, किस रवैये ना गल? हजूर उन्हें कोई गल नहीं की। वो तो हथ बन के कहते सन तुसी खानदान रसूल हो, असी तो तुहाडे नौकर हाँ, असी तो तुहाडे गुलाम हाँ, जिथे आखोगे असी बह जावांगे। हजूर उन्हें कोई गल नहीं की, उन्हें अदब किया, तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ऐन नूर तेरा सब घराना नूर का। वेखो कौन अबू बकर सदीक दी शान, दुश्मनियां ते लड़ाइयां झगड़े कित्थों लैंदियां जे गल्लां कढ के। होए हजूर वो पिछली साफ ते टुर गए, सतवीं साफ चो ना जुम्मा पढ़िया, उन्हें कोई गल नहीं की थी। नबी पाक ने फरमाया ठीक है जाओ मेरे अबू बकर नूं बुलाओ। हाय हाय, थोड़े अथरू एवं तो नहीं होंगे, कोई अंदर गल सुनता हो तो फिर पता लगता ना जी। जनाबे अबू बकर आ गए, जनाबे अकील नूं बुलाओ। हुण जनाबे अकील भी आ गए। नबी पाक ने फरमाया अकील मेरे को बह जा। हज़रत अबू बकर सदीक ने पूछा अबू बकर जुम्मे वाले दिन की होया है, की मामला होया? हथ बन के अर्ज की हजूर कुछ नहीं होया। ये नहीं भी अपनी सफाई हजूर मैनू पिछे बिठाया सन, हजूर मैनू बाहर कढ़िया सन, हथ बन हजूर कुछ नहीं होया, हजूर कोई ऐसी परेशानी वाली गल नहीं। फिर भी छुपाते पे ने कि हजूर दे खानदान का बच्चा है, शिकायत नहीं लाई गल, हजूर कुछ नहीं, मैं तो कमी है इस बूहे का, मैं तो नौकर है इस दर का, हजूर कोई ऐसी गल नहीं हुई। हजूर ने फरमाया नहीं अकील नूं बुलाओ। अकील नूं बुलाया, फरमाया अकील तेनू पता मेरे अबू बकर दी की शान है? हजूर इंज हाथ बन लिया हज़रत अकील ने, फरमाया अकील सब नालों पहला जेड़ा मेरे ते ईमान लैके आया सी वो अबू बकर सदीक सी। लोग मैनू पत्थर मारते सन ते अबू बकर अगे हो जाता सी। जिसम अबू बकर सदीक दा छन्नी होंदा सी ते मेरे ते एक पत्थर भी आउण नहीं सी दिंदा। फरमाया तेनू पता ही अबू बकर कौन है? जदों मैनू शेबे ईमान घाटी दे विच बाहर कढ़ दिता गया मक्के तो कोई बंदा औखा पानी बंद हो गया हजूर दा। फरमाया ये अबू बकर सदीक सी जिहड़ा लोकां दीयां दुश्मनियां में सह के ते खाना लैके आउंदा रहा है, पानी लैके आउंदा रहा है। फरमाया ये अबू बकर सदीक है। फरमाया जदों गारे सौर च मैं गया, अबू बकर सदीक दी बेटी सी अस्मा बिनत अबू बकर जिहड़ी रोज़ाना मक्के चू खाना लैके ते गारे सौर च जांदी सी। 3 दिन तक खाना पहुँचाया जनाबे अबू बकर दी बेटी ने। फिर फरमाया अकील तेनू पता है मेरे अबू बकर दी की शान है? हजूर गलती हो गई है, हजूर माफ़ कर दो। फरमाया वेख
جس مسجد تو ابو بکر نے اٹھایا ہے مسجد بھی نہیں خرید کے دیتی ہے اس مسجد پیسے بھی میرے ابو بکر دے لگے نے فرمایا میرا ابو بکر ہووے جدو کوئی بندہ مینوں پیسے بھیجدا تو میں کسے دے سمجھ کے خرچ کرنا تو جدوں ابو بکر دا مال میرے کو ہوندا تو میں اپنے سمجھ کے خرچ کرنا ایڈی شان نہیں ابو بکر صدیق دی ایڈا مقام ہے جدو جناب عقیل نے سنیا نبی پاک نے آخری جملے کی فرمایا عقیل جڑے ابو بکر دے میرے تے احسان نے نا میں سب دے احساناں دا بدلہ دے چلا پر اے واحد میرا یار ابو بکر صدیق ہے جیدہ احسان دا بدلہ میں نہیں دندا پیا قیامت والے دن میرا رب ادا کرے گا جدو مسجد نبوی دی زمین خریدی گئی سب نال پہلاں جڑے پیسے دیتے سن حضرت ابو بکر صدیق نے دیتے سن تو ویکھو یار کیسا مقام کیسا مرتبہ اور کیسا اپنے آپ ماریا جناب عقیل بھی اتھرو آگے کہ کام میں ٹھیک نہیں کیتا اچھا کام نہیں کیتا معذرت کی تھی پھر بھی جناب ابو بکر نے گسا پل بھی نہیں آیا پیشانی تے کہ جناب میرے نال انج کیوں کیتا جے مینوں ذلیل کیوں کیتا جے تو جناب مصطفیٰ نے فرمایا اے میرے ابو بکر دی شان ہے کہ میرے ابو بکر دا مقام ہے اللہ دی عزت دی قسم ہے بابا حضرت عمر ساری زندگی آپ دی خواہش ہی کہ میں زندگی چ ایک واری ابو بکر صدیق تو اگے ود جا ایک واری زندگی چ پوری زندگی دی خواہش سی کادے واسطے نیکی واسطے پوری زندگی جدو حضور نے مال منگیا نا تو ساریاں دیتا حضرت عثمان نے سب نال زیادہ مال دیتا اس ویلے ادھر ویکھیو تے جڑے سکے سن نا حضرت عثمان نے نبی پاک نے دیتے حضور ممبر تے بیٹھ کے نا انج انہوں نے کردے سن انج سکیاں تے کر کے حضور فرماندے سن عثمان جنہ تو کر چھڑیا نا اج دین اسلام نال اج تو بعد تو جو مرضی بھی کریں اللہ نے تیرے تے جنت واجب کر چھڑی ہے اینی شان اینا دی اینا مقام ہے آخری گل سنان لگا حضرت ابو بکر صدیق بیمار ہو گئے آخری عمر سی آخری ویلا بیمار ہو گئے جدو بابا جی بیمار ہوئے نا تے حضرت مولا علی بھی پریشان ہو گئے جناب عمر بھی پریشان ہو گئے آپ کسے حکیم نو لیون نہیں سن دیندے کسے ڈاکٹر نو چیک نہیں سن کرواندے جناب عمر نے حضرت علی دی سفارش پائی بھی تسی کرو تہاڈی مہربانی تہاڈی گل نہ من جانی ہے کیونکہ تسی خاندان رسول وچوں ہو تہاڈی گل منن گے مولا علی نے سفارش پائی وہ من گئے انہاں نے شام وچوں نہ ایک حکیم لیا طبیب لیا حضرت عمر نے منگوایا بڑا سیاںا طبیب سی شام وچوں طبیب لیا کے تو انہاں نے چیک کروایا تے حضرت ابو بکر صدیق دی انہاں نبض ویکھی سارا کچھ ویکھیا حکیم کہنے لگا یار بیماری تو کوئی نہیں کمزوری بڑی ہے بیماری کوئی نہیں میں چیک کیتا کوئی بیماری نہیں ابو بکر نو کمزوری بہت ہو گئی ہے جناب عمر یار سن تو یارانہ انداز کہنے لگے ابو بکر یار دس کمزور کیوں ہو گئے ہیں جناب ابو بکر دے اتھرو آگے فرمایا عمر تنو رب کعبہ دی قسم سچی دسی کیا تنو میری بیماری دا پتہ نہیں تینو میری بیماری دا تینو میرے پتہ نہیں مینو کیڑی بیماری ہے جناب عمر دی اکھاں اتھرو آگے آکھن لگے وہ پتہ تے ایوے فرمایا پھر دس دا کیوں نہیں انہاں بیماریاں دا علاج دنیا دے طبیباں کول کوئی نہیں تھائیوں تے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمانے نے جنابی ابو بکر صدیق فرمانے نے میری بیماری آوے جنہاں دے دل بے ہوئے جانی بچھڑ کہ کون روے جے تھوڑا جنہ دے دل بری ہے جانی بچھڑے کہ کون روے پھر تھوڑا ہے سب روگاں دا ہے راگ محمد ہے سب روگاں دا ہے راگ محمد ہے جس دا نام وچھوڑا فرمایا یار جدوں دا ٹر گیا جے ابو بکر دی زندگی اجڑ گئی جے
अबू बकर दियां रौनकां मुक गईयां जे अबू बकर दियां बहारां मुक गईयां ने अंदरों ही अंदर अग खाई जांदी है यार दा विछोड़ा मारी जा रहा है यार दी जुदाई मैनू खाई जा रही है ते जांदियां पुत्र नूं कह गए ने पुत्रा जदों तेरा बाप दुनिया तो जावे मेरी मैयत नबी दे हुजरे दे सामने लै जाई पिओ दी मैयत नबी दे कमरे दे सामने लै जाई कमरा बंद होना है हाथ बन के आखिया जे सोनिया यार बूवे दे आया है यार दी मैयत बूवे दे आई सोनिया जे इजाजत होवे दरवाजा खोल दे असा यार नो यार नल मिलाना असा यार नो यार नल मिलाना है वफा दी हद दा नाम है अबू बकर इश्क दी हद दा नाम है अबू बकर जदों सारे साहबा ने नबी दे हुजरे दे सामने हथ बन्ने हजूर यार आया जे यार मजार आया जे अबू बकर सदीक आया जे मुअर्रिखीन लिख देने इधरों साहबा ने आवाज मारी उधरों नबी दे हुजरे दा दरवाजा खुल गया अंदरों आवाज आई है मेरी गुलामा यार नो यार नर मजार विच मिला दिया यार नो यार नो यार नाल कैसी वफा सी कैसी वफा सी जिथे हजूर लेटे ने उत्थे जनाबे अबू बकर लेटे ने अज भी कोई जांदा है ना जी तो कैसा मंजर है वो जालियां दे सामने नाम लिखे ने जिथे जनाबे अबू बकर सदीक दा रोज़ा है उत्थे जनाबे अबू बकर दा नाम है जिथे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा रोज़ा मुबारक है कब्र अनवर है उत्थे हजूर दा नाम ते जिथे उमर पाक दा कदी दुश्मनां नूं भी कोल जगह दई दियां ने लोग तो उस कब्रस्तान नहीं मुर्दा दफन करते भी सारी जिंदगी साड़ी लाग ही नहीं आई इन्हां नाल ते जेड़े यार होण उन्हां नूं नाल जगह मिलदी है जेड़े प्यारे होण उन्हां नूं कहा जांदा वे इत्थे आ जाओ ये बहुत वड्डी निशानी है अल्लाह दी इज्जत दी कसम सुनियो तुहानूं मुबारक है तुसीं नबी दी आल दे भी नौकर हो नबी दे यारां दे भी नौकर हो नबी दे सहाब दे भी गुलाम हो ये इश्क दी गल है ये मुहब्बत दी गल है जेड़ा भी इस तरीके ते चलेगा अल्लाह उहदी कब्र नूं जन्नत बना छड्डेगा इंशाअल्लाह और नीयत करो कि सानू भी उंज दा अल्लाह दिल अता फरमाए जनाबे अबू बकर सदीक वर्गा जनाबे उमर वर्गा क्योंकि जमादियो सानी सी तां वास्ते ज़रूरी सी आप दा जिक्र खैर करना और सुनना अल्लाह पाक मैनू और तुहानू अमल दी तौफीक अता फरमाए आमीन वमा।